بسم اللہ الرحمن الرحیم نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ انہیں ترے کمے دے وچ جہرا شخص بھی جلتی کرے سے اللہ پاک ان دی زندگی دے وچ سکون عطا فرما رہے سے۔ وہ ترے کہڑے کام ہیں جنہیں دے وچ تاخیر نہیں کرنی چاہیے۔ سب تو پہلا کام یہ ہے اذان مل ونجے نماز ادا کرن دے وچ تاخیر بالکل نہیں کرنی، جلدی ادا کرنی ہے نماز۔ اے جی بھی جلدی ادا نہیں کرنی، نہ رکوع دا پتہ ہوئے، نہ سجود دا پتہ ہوئے، نہ قرات دا پتہ ہوئے۔ صحیح نماز ادا کرنی ہے، صحیح الفاظ ادا کرنے، ٹھہر ٹھہر کے نماز پڑھنی ہے۔ اے جی جلدی نہیں کرنی، بس آ پیا تے ونج پیا، صحیح نماز ادا کرنی ہے۔ دوجا کام جڑا ہے جن دے وچ جلدی کرنی ہے، اگرچہ کوئی رشتہ دار احباب محلے دے وچ فوت تھی ویندے، ان دنیا تو رخصت تھی ویندے، تو ان کو دفناون دے وچ جلدی کرنی ہے۔ اساں 24 گھنٹے میت کو رکھن دا اپنا فرض سمجھ کے 24 گھنٹے میت کو رکھنے، کہیں ویلے ابا آمدہ پہ، کہیں ویلے پوتر آمدہ پہ، ماما آمدہ پہ، ڈاڈا آمدہ پہ، فلانا آمدہ پہ، منہ ڈیک گنے۔ حتیٰ کہ ان دے وچ تاخیر نہیں کرنی چاہیے، جتا کہ میرے نبی پاک دا فرمان آ ونجے ولا امے ابے کو نہیں دیکھنا، رشتہ دارے کو نہیں دیکھنا، بھراویں کو نہیں دیکھنا، نبی پاک دا فرمان تے عمل کرنے، فوراً دفنا دینے۔ تیجا کام اہم کام ہے، اگرچہ گھر دے وچ بیٹا بیٹی جوان ہے تو ان دے رشتے کرانے چ تاخیر نہیں کرنی، ان دا نکاح کرانے چ تاخیر نہیں کرنی، جلد ازا جلد ان کو نکاح دے بندھانے چ باندھنے ہونے۔ اگرچہ تساں این ترے کام پختہ کر گندو، تاری زندگی دے وچ پریشانیاں ہی ختم تھی ویسن، تاری زندگی دے وچ آسانیاں پیدا تھی ویسن۔ میرا رب غیب دے خزانے کھول دے سے، انہیں ترے کمے تے عمل کرو، اپنی زندگی دے وچ تبدیلی دیکھو کہ جی تاری زندگی دے اللہ تعالیٰ تبدیلی کر رہے ہیں۔ اللہ تے اللہ دے رسول دے فرمان تے عمل کرے سو زندگی آسان تھی ویسے۔ این ترے کمیں دے وچ بالکل تاخیر نہیں کرنی۔ جہرا شخص بھی یہ ترے کام تے عمل پیرا تھی ویسے، اللہ پاک ان دی زندگی بھی آسان کر رہے سے، ان دی آخرت بھی آسان کر رہے سے، زندگی بھی سونی بڑھا رہے سے، آخرت بھی سونی بڑھا رہے سے۔ انشاءاللہ کوشش کرے سو نا سارے۔